الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ام حسبت ان اصحاب الکہف والرقیم کانوا من آیاتنا عجبا اذ ابى الفتیۃ الی الکہف فقالوا ربنا آتنا من لدنک رحمہ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن ولا ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین. سلام بحضور خیر الانام اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم. اس سال جولائی دے مہینے دے کچھ ہفتے شام دے دارالحکومت دمشق وچ گزارے. دمشق دنیا دا قدیم ترین آباد شہر ہے. مورخین آندے ہیں کہ اس شہر نو آباد ہوئے 4000 سال تو بھی زیادہ ہو گئے. کہ جتنی بھی پرانی تہذیباں ہیں دنیا دیاں انہیں جو اکثر دا مرکز دمشق رہا ہے. وہاں میں رومی ہومن، مسلمان، عیسائی، یہودی، بھاویں او امرت ہومن، اگرت ہومن، یونانی ہومن، تمام دا مرکز دمشق رہے. چنانچہ مورخین لکھ دیں کہ دمشق شام دا ہی دارالحکومت نہیں بلکہ انسانی تہذیب دا بھی دارالحکومت ہے. دیش دمشق ہمیشہ تو ہی علوم دا گہوارہ رہا ہے. دنیا سب کل پہلے باری 4200 سال پہلے حروف تہجی الف بے پے ایجاد کرن والے دمشق دی ہی ایک قوم آئی جنہاں نو اوغریت آکھیا جاندا ہے. شروع کے لیے بڑے علم دوست ہیں. چنانچہ علماء لکھتے ہیں کہ دمشق انسانی علوم دا بھی دارالحکومت ہے. یہ عجیب و غریب شہر ہے کہ ایک بندے دا جس بھی شعبہ ہائے زندگی دے نال تعلق ہوئے اس نو اپنے مطلب دی کوئی نہ کوئی چیز دلچسپی دی ضرور مل جاندی ہے. دمشق وچ باہمیں کوئی مورخ ہوئے، سیاح ہوئے، مذہبی علوم دا طالب ہوئے، انسانی تہذیب تے ثقافت دے ارتقاء دا طالب علم ہوئے، یا زیارت دا شوق ہوئے. تے زیارت دا شوق ہے جی باہمیں عیسائی ہوئے، یہودی ہوئے یا مسلمان، ہر کسی واسطے دلچسپی دا کوئی نہ کوئی سامان قدرت نے رکھ دیتا ہے اس شہر دے وچ. ایک مسلمان واسطے تخصوصاً اس شہر دے وچ اتنی زیارات ہیں کہ اگر 4 مہینے بھی پھر دے رہو تو پوریاں نہ ہوں. عرض کر دے ماں چند ایک مزارات تاکہ پتہ لگے کہ دمشق دی اہمیت ایک مسلمان دے واسطے کی ہونی چاہیے. محدث اعظم حضرت ابو ہریرہ، حکیم الامت حضرت ابو دردہ، مؤذن رسول حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہم، انہاں تیناں دا مزار ہکے گلی دے ارد گرد. ام المومنین حضرت حفصہ، ام المومنین ام حبیبہ، ام المومنین ام سلمہ رضی اللہ تعالی عنہم ہکے قبرستان اچ مدفون ہیں. حضرت امام حسین دی ہمشیرہ تے اسلام دی سب کل بلند مبلغات مقررہ حضرت زینب کبرا رضی اللہ تعالی عنہا دا مزار دمشق دے مرکز دے وچ. رقیہ بنت حسین، سکینہ بنت حسین رضی اللہ تعالی عنہما. ایک مقام ہے جس نو گورستان غریباں آندے دمشق دے مرکز دے وچ. اتے ایک چھوٹا جی جگہ ہے قبرستان دے وچ علیحدہ کیتی ہوئی ہے. اینو مقام رؤوس شہداء کربلا آکھیا جاندا ہے. کربلا دے جڑے شہید ہوئے ہیں اہل بیت دے لوگ، انہاں وچوں 16 دے سر مبارک ہکے قبر دے وچ دفن ہیں. آج بھی انہوں نے اتنے ٹوپیاں 16 رکھی ہوئی ہیں نشاندہی واسطے. ہوں ویکھو ایک مسلمان واسطے کتنی چیزیں ہیں اس شہر دے وچ. تاریخ تو حصہ تا بڑی قوماں نوں ملے ہے، لیکن جس محبت، عقیدت، ادب، احترام تے اہتمام دے نال اہل دمشق نے انہاں مزارات نو تے مقامات نو محفوظ کیتا ہے، دل تو دعا نکل دی ہے انہاں واسطے کہ اے اللہ اس قوم نو آباد رکھیں. جس نے تیرے اولیاء
تے تیرے اکابر بندیاں دی نشانیاں جیندیاں رکھیاں. اس کی وجہ یہ ہے کہ شروع کو لی علم دوست لوگ ہیں. یہ جانتے ہیں کہ تاریخ بار بار رقم نہیں ہوتی تے تاریخ دے اے جواہر اے لالو یاقوت بار بار نہیں آمدے. چنانچہ جتھے کوئی اللہ تعالیٰ دا نیک بندہ اس شہر دے وچ آیا انہوں نے اس دے مقامات نو اس دی یادگاراں نو محفوظ کر دے. ویسے بھی اہل دمشق نو اپنے شہر دے نال عقیدت دی حد تک محبت ہے. میں کسی شہر دے لوگاں نو اپنے شہر نال اتنی محبت کردے نہیں ویکھیا. اس دا مظاہرہ دمشق دے اگر گلی کوچے بازاراں تسی پھرو بخوبی ہو جاندا ہے. ایک دن اسی مسجد اموی دے ارد گرد پھردے پیا سے تے ایک گھر دے دروازے دے اوتے ایک شعر لکھے ہویا ہے کتب اللہ ان تکونی دمشقن کتب اللہ ان تکونی دمشقن بکی یبدا و ینتہی التکوین. کہ اللہ تعالیٰ نے جس ویلے دمشق دی تخلیق دا ارادہ فرمایا دمشق نو بنایا تے اس دمشق دی تخلیق دے نال تخلیق دی ابتدا بھی کیتی تے انتہا بھی کر دیتی. محبت ہے نا اپنے شہر دے نال. ایک محل نما گھر رہی بڑا پرانا 500 سال پرانا اون دے وچ اسی ٹھہرے 2-3 راتاں. اون دے صحن دے وچ احمد شوقی عربی دے بڑے مشہور جدید شعراء دے وچوں ہیں. انہوں نے ایک شعر بڑا خوبصورت انہوں نے ایک محراب دے وچ لکھے ہوئے آئے کہ آمنت باللہ واستثنیت جنتو دمشق روح جنات و ریحان. کہ میں اللہ تے ایمان رکھنا تے میں نے یقین ہے کہ اللہ نے جنت بنائی ہوئی ہے. اللہ تے ایمان رکھنا تے میں نے یقین ہے کہ اللہ نے جنت بنائی ہوئی ہے کیونکہ میں دمشق دا رہن والا. دمشق ہی روح ہے دمشق ہی جنت ہے تے ریحان دی طرح معطر ہے. ایک مسجد ویکھن گئے 1000 سال پرانی دمشق دے وچ جس ویلے وڑن لگے تے داخلی دروازے تے نزار قبانی جنہوں لوگوں نے عربی ادب نال شغف ہے وہ اس نام تو بھول ہی نہیں سکتے. دیوان نزار عربی دا مقبول ترین دیوان ہے. انہوں نے 2 شعر جڑے ہیں انہوں نے وہ داخلی دروازے دے سجے دے کھبے لکھے ہوئے ہیں تو وہ میرے ذہن دے وچ نقش ہو گئے. اتوں ہن تقریر ساڈی شروع ہو سی موضوع آج دا کہ نزار قبانی آندے ہیں والماء یبدأ من دمشق فحیثما اسندتا راسکا جدول ینصاب والدہر یبدأ من دمشق وعندها تبقى اللغات وتحفظ الانصاب. کہ زمانے نو ٹوریا گیا دمشق دے وچوں وقت چلیا دمشق دے وچوں تے دمشق دے وچ زباناں بنیاں لغتاں لکھیاں گئیاں تاریخ دا فن رقم ہویا تے شجرہ نسب لکھے گئے تے پانی چلیا دمشق دے وچوں پانی دی تخلیق ہوئی دمشق دے وچ تے اے مسافر اس دی گلی کوچیاں دے وچ پھر کے جس ویلے تھک جاویں تے فکر نہ کر جتھے بھی رک سے تے لیٹ کے اپنا سر رکھے سے اتھائی اللہ نے کوئی نہ کوئی چشمہ تیری سیرابی واسطے جاری کر دے سی. محبت ہے نا. آج اسے ہی دمشق دے ایک جگہ جنہوں میں الارض عیون آنا چشمے دی زمین اس دا تونوں تھوڑا جہا تذکرہ کرنا چاہنا. مقامی لوگ انہوں جبل قسیوں آتے ہیں بڑا طویل و عریض بلند و بالا پہاڑ ہے. اس دے وچ اللہ تعالیٰ نے معرفت دے بے تحاشا چشمے لائے کہ اگر بندہ نیت نال جاوے خلوص دے نال جاوے اپنے تمام گناہ دھلوا کے آمد ہے. اس دے چوٹی دے پہنچو حضرت حابیل علیہ السلام انسانیت دے سب کل پہلے شہید حضرت آدم دا او بیٹا جس نے اپنے خون دے نال سب کل پہلے واری اس دنیا تے امن دا پودا لایا انہاں دا مزار مبارک ہے. بلکہ میں ایک تاریخ کی کتاب پڑھدا پیا سوں کہ جڑا دمشق دا نام ہے دمشق یہ 2 لفظاں تو مشتق ہے دم تے شک. دم آندے خون نو شک آندے پھٹ کے بہ جاونا کیونکہ پہلا قتل اسے زمین تے ہویا ہی حضرت حابیل علیہ السلام دا اون دی نسبت نال دم شک تو ایندا نام دمشق ہو گیا کہ جتھے پہلا مقتول آئی دنیا دا.
مقام حابیل ہے، اس دے بالکل نال مقام 40 ابدال ہے۔ حضور دی حدیث مبارکہ ہے کہ 40 ابدال ہر وقت دنیا تے حکومت کرتے ہیں، یہ انہوں دا مقام ہے۔ نالی مقام ابراہیم علیہ السلام ہے، حضرت ابراہیم اپنے سفروں دے دوران اتنے کافی عرصہ قیام انہوں نے کئی دفعہ کیتا ہے۔ مقام ابراہیم دے نالی مقام علی ہے، مولا کائنات علی علیہ السلام نے اپنی انگلی مبارک دے نال ایک چٹان دے وچ خطبہ لکھے آئے، آج تک اس پتھر جو نقش موجود ہیں۔ انہاں مقامات تو تھوڑا جا ہیٹھا آ جاؤ تے نبی اللہ حضرت ذل کفل علیہ السلام دا مزار مبارک ہے، اسے مزار تو تھوڑا جا ہیٹھا آ جاؤ مقام اصحاب کہف، مشہور واقعہ ہے قرآن دا، انہاں دا مقام اغار ہے۔ تھوڑا جا ہور ہیٹھا آ کے ان دے دامن وچ آ جاؤ پہاڑ دے تے سینکڑوں نہیں ہزاروں اسلام دے اکابر علماء مشائخ تے اولیاء دے مزارات تے انہاں دے درمیان بالکل وسط وچ اس علاقے نو میدان محی الدین آکھیا جاندا ہے۔ اس علاقے دے بالکل وسط وچ موتی دی طرح چمکدا ہویا میرے شیخ الاکبر محی الدین ابن العربی دا مزار مبارک ہے۔ یہ وہ شیخ ہیں کہ جنہاں دے نام تے میں ہن اپنے بیٹے دا نام محی الدین رکھے ہے۔ لیکن آج اس عرس دی محفل پاک دے مناسبت دے نال تہاڈی توجہ میں مبذول کروائنا مقام اصحاب کہف تے۔ قرآنی واقعہ ہے، سب جان دیو، لیکن میں ذرا اس دا مورخین مفسرین تے محققین دی نظر دے وچ ایک پورا تانوں گلدستہ بنا کے دینا اس واقعے دا، تاکہ تانوں پورا شعور تے آگہی ہوے تے پھر جس ویلے اسی تفسیر کریے تو مزہ آوے، اس دا کچھ نہ کچھ حق تا ادا ہوے تفسیر دا۔ روز سننے ہے واقعہ سورہ کہف، اے لوگ اتنے رب نو پیارے ہیں کہ اپنی سورہ مبارکہ دا نام ہی انہاں دے نام تے سورہ کہف رکھ دیتا، غار آلے۔ 18ویں سورت ہے قرآن دی تے ان دی آیت نمبر 9 تو لے کے 26 تک 18 آیتاں دے وچ اللہ تعالیٰ نے اصحاب کہف دا واقعہ بیان کیتا ہے، یعنی سورہ مبارکہ بھی 18ویں ہے تے آیتاں بھی 18 ہیں۔ ان فی ذالک لآیات لقوم یعقلون، ایک نشانی ہے اللہ دی۔ اور سورہ کہف دی شان نزول کی ہے کہ جڑے قریش مکہ ہیں یہ ہر گھڑی ہر آن اس تاڑ چراندے ہیں کسی طرح العیاذ باللہ حضور نو جھوٹا ثابت کر دیں، پرانی کتاباں کھنگال دے ہیں، پر طرح طرح دے واقعات حضور کو بیان کر دیں، جناب ہے سوال دا جواب دیو، ہے سوال دا جواب دیو، لیکن اللہ تعالیٰ نے علم ہی ایسا عطا فرمائے حضور تمام سوالاں دے جواب دیں دے ہیں۔ مشہور ہو گیا مسلمان ہے کہ کوئی ایسا سوال نہیں جنہاں ساڑھے نبی کو جواب نہ ہو۔ تنگ آ کے قریشیاں نے اپنے دو بڑے ذہین فتین تیز ترار سفیر بھیجے، ابن الحارث تے عقبہ بن ابی معیط، بڑے عالم ہیں دو میں، مدینہ منورہ بھیجیا کہ جا کے یہودی علماء نو آکو سانو کوئی ایسے سوال لکھ دیو جنہ دا جواب کوئی عرب نہ جان دو۔ یہ جس ویلے گئے تھے یہودیاں نے بڑی چلاکی کی، انہوں نے 3 سوال لکھے کہ غار وچ سمن والے کون ہیں، خضر دی کی کہانی ہے، ذوالقرنین دے بارے کی جانتے ہیں۔ ہن اول تا یہ کہانیاں عرباں نو پتہ ہی کوئی نہ ہے کیونکہ عرب اہل کتاب ہیں ہی نہیں، یہ صرف اہل کتاب دی کہانیاں ہیں۔ تے دوسرا یہودی تے عیسائی علماء دے درمیان ان 3 کہانیاں دے وچ اتنا اختلاف آئی کہ انہوں نے سوچیا کہ حضور نو اگر پتہ ہی لگ گیا بفرض محال تو انہوں نے کوئی کہانی بیان ہی کیتی تے اسی دوئی کتاب سامنے رکھ سیں کہ جناب اس کتاب میں تہیں لکھی ہوئی ہے۔ ہن کوئی صورت نہیں بچن دی، اول تو عرب ہیں جانتے ہی نہیں، کہ اگر جانتے بھی ہیں تو 3-4 قسم دی مختلف کہانیاں چلدیاں پئی ہیں، کدائی نہ کدائی تو پھنسی جاسیں، معاذ اللہ جھوٹے ثابت ہو جاسیں۔ ان 3 سوالاں دے جواب وچ اللہ تعالیٰ نے سورہ کہف نازل فرمایا تے اللہ تعالیٰ نے عرش تو اعلان کیتا کہ اے مدینہ دے یہودی تے عیسائی عالموں، تسی میرے محبوب دے علم نو نہیں جانتے، نہ صرف میں تفصیل نال اے 3 واقع ہون بیان کرسی میرا محبوب اس صورت وچ، بلکہ جو تواڈے علماء دے درمیان ہزاراں سالاں دے اختلافات ہیں وہ بھی بیان کر دے سی۔ تو یہ سمجھے ہے کہ عرب نو نہیں پتا، یہ تو تواڈے ان واقعات تو بعد ہزاراں سال تو بعد جو تواڈے فقہی تے فروعی اختلافات ہیں وہ بھی بیان کرسی۔
کہ عجیب فضیلت علی ہے سورہ کہف کہ جناب رسالت مآب صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ جیڑا بندہ سورہ کہف دی پہلی 10 آیتاں حفظ کر لوے، یاد کر لوے، وہ فتنہ دجال تو محفوظ ہو گیا۔ بلکہ ایک حدیث مبارکہ میں پڑھی کہ صرف 3 آیتاں جیڑیاں یاد کر لوے پہلی ہے وہ فتنہ دجال تو مستثنا ہے۔ ایک حدیث مبارکہ چاہے کہ جیڑا بندہ جمعے دے دن سورہ کہف دی تلاوت کرسی اگلے جمعے تک اپنے نور نال انہوں چمکائی رکھسی۔ ایک حدیث مبارکہ چاہیا کہ جیڑا بندہ سورہ کہف تلاوت کرسی حشر دے دن ایک نور دی طرح سورہ کہف ان دے نال نال ٹرسی۔ بڑی فضیلتہ ہیں سورہ کہف دیاں۔ تے اس دی 9ویں آیا مبارکہ تو جڑی میں تلاوت کیتی واقعہ چلتا ہے، میں ہن مورخ، محقق، مفسر تے قرآن دی آیات نو جمع کر کے تانوں پہلے پورا واقعہ ایک بار سنا دیں، کئی غلط فہمیاں ہیں لوگوں نو دور ہو جا سکے۔ کہ اللہ تعالیٰ ارشاد فرمائندے ہیں ام حسبتا ان اصحاب القہف والرقیم، کیا تسی یہ گمان کیتا ہے، کیا تہاڈا اے خیال ہے کہ اصحاب کہف غار والے لوگ تے رقیم، اتنے ان مفسرین دا اختلاف ہے۔ بعض مفسروں نے لکھیا کہ اس وادی دا نام وادی رقیم ہے جتھے اصحاب کہف دی غار ہے، لیکن بعض نے آکھیا کہ جی رقیم دا لفظ رقم تو نکلتا ہے، رقم دا مطلب ہے لکھ لمنا۔ جڑا وقت دا بادشاہ آئی اس نے انہاں دے نا ایک تختی دے اوتے لکھوائے ہوئے ہیں، اس پر انہاں نو الرقیم آکھیا جاتا ہے۔ اللہ فرما رہے ہیں کہ کیا تسی خیال کیتا ہے کہ اے غار والے لوگ تے رقم کیتے ہوئے لوگ ساڈی آیتاں دے وچوں، ساڈی نشانیاں دے وچوں کتنی عجیب نشانیاں ہیں، کیا عجیب انداز ہے، ڈرامائی انداز ہے۔ مورخین دے مطابق یہ جڑے اصحاب کہف ہیں یہ حضرت عیسیٰ تو 200 تو 250 سال بعد دے ہیں۔ اس زمانے دے وچ ڈیسوس نامی ایک بادشاہ جنہوں عرب لوگ دقیانوس آندے، اسی بھی آنے بڑا دقیانوسی بندہ ہے، دقیانوس اس ویلے حکومت کردا ہے۔ اس زمانے دے وچ لوگ آئے تے مورخ لکھدے ہیں سارے اصحاب کہف بڑے عہدیاں والے منصباں والے لوگ ہیں۔ اس بادشاہ دقیانوس دے اے وزیر ہیں، بڑے امیر کبیر وزیر مشیر عہدیاں والے لوگ ہیں۔ بادشاہ مشرک جس ویلے حضرت عیسیٰ دا پیغام اسلام پہنچیا دمشق دے وچ تے فوراً لوگ جڑے ہیں پلٹے اسلام دے پاسے تے اے لوگ بھی پلٹ گئے۔ ہن بادشاہ دا مشرک آئی، اس نے اے رویہ رکھیا کہ جیڑا تا پرانے مذہب تے واپس آوے او زندہ رہے، جیڑا اسلام دے اتے ہے مسلمان ہو گیا انہوں قتل کرتا جیسے۔ چنانچہ اس نے سارے شہر نو مدعو کیتا تے لائن دے وچ کھڑا کر دیتا تے جیڑا وڈا بوتا ہی انہاں دا حبل، انہاں نو یہ آکھیا کہ سارے حبل تے بال 2 بت انہاں دے وڈے ہیں، آکھیا کہ لائن دے وچ آمدے جاؤ تے سجدہ کردے جاؤ، جیڑا دا سجدہ کرسی وہ بچ گیا، جیڑا سجدہ نہ کرسی انہوں اڑاتا جاسی۔ اس ویلے ہن قرآن آندا ہے وَرَبَطْنَا عَلَىٰ قُلُوبِهِمْ، اسیں اس مشکل گھڑی تے اپنے ربط، اپنے نسبت تے اپنے رشتے دے نال انہاں لوگاں دے دلاں نو مضبوط کر دیتا۔ وَرَبَطْنَا عَلَىٰ قُلُوبِهِمْ اِذْ قَامُوا، جس ویلے اے وقت دے ظالم بادشاہ دے سامنے کھڑے ہوئے فَقَالُوا تے آکھیا رَبُّنَا رَبُّ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، کلمہ حق آکھیا کہ ساڈا رب تا او ہے جڑا آسماناں تے زمیناں دا رب ہے، لن ندعو من دونہ الہا، اس اللہ تو سوا اسی کسے رب دے اگوں نہیں جھکدے۔ ہن راز فاش ہو گیا، ہن جان تے بن گئی، انہاں نے کھسکنا شروع کر دیتا ہے ایک کر کے، رش بڑا ہی پتہ نہ لگیا، ہوندے ہوندے یہ سارے اصحاب کہف اس پہاڑ تے پہنچ گئے تے نال انہاں دے کتا بھی آ گیا۔ اتنے پھر اختلاف ہے، بعض مورخ لکھتے ہیں کہ ایک کتا اصحاب کہف دے وچوں کسے صاحب دا اپنا ہی جڑا انہاں اللہ واسطے رکھے ہوئے آئی، تے بعض آندے ہیں کہ نہیں جی بس ایویں ہی آوارہ کتا آئی، اس نے دیکھا کچھ لوگ پہاڑ دے چڑھے جاتے لوگ بھی چڑھ گئے۔ بہرحال ہونے غار دے پاسے آمدے پین کہ اللہ تعالی ارشاد فرمیندا ہے اذ اول فتیۃ الی الکہف، جس ویلے مفسروں نے لکھیا نوجوان، جس ویلے وہ نوجوان غار دے پاسے آئے، لیکن مورخ آندے ہیں کہ اے اصحاب کہف دے لوگ نوجوان نہ آئے، اے زیادہ عمران دے لوگ آئے۔ ہن لفظ استعمال ہویا فتیہ، تو فتیہ دا مطلب ہے جمع،
حضرت امام جعفر الصادق علیہ السلام دی ایک روایت میں پڑھی، اس تو معاملہ صاف ہوا کہ وہ فرمائندے ہیں کہ قرآن نے آکھے از اول فتیت، جس ویلے اے فتیہ غار دے پاسے آئے، انہوں نے جی لوگوں نے غلط فہمی ہوئی ہے اس لفظ دی وجہ تو انہوں نے سمجھے کہ جوان لوگ ہیں، حالانکہ اللہ تعالیٰ نے فتیت دا لفظ استعمال کیتا ہے انہوں دی جوان مردی واسطے، اس ایمان واسطے جو انہوں دے دلان دے وچ ہے، وہ ثابت قدمی جس دے اوتے وہ قائم رہے جو ایمان دا نور انہوں دے دلان دے وچ۔ انہیں غار تے پہنچ گئے، کتا بھی پہنچ گیا، بادشاہ نو خبر ہو گئی، چنانچہ بادشاہ نے آکھیا پہلے تو پڑتال کرو کہ غار دا کدیں اور منہ تے نہیں کھلدا، تفتیش ہوئی، آکھیا نہیں جناب بس جڑا داخلی راستہ ہے یہی ہے۔ بادشاہ نے حکم دیتا کہ ایک پتھر لے کے غار دا منہ بند کرتا جائے تاکہ تڑپ تڑپ کے بھوکے اندر مرن لوگوں کو عبرت ہو۔ پتھر لا دیتا گیا، ہن تمام دروازے بند ہو گئے، صرف ایکو ہی کھلیا رہ گیا جڑا کدی بند نہیں ہوندا، اس رب دا دروازہ۔ اور قرآن آندا ہے کہ اپنے انہوں نے رجوع اللہ قائم کیتا، اپنے رب کو دعا کیتی، فقالو تے آکھیا ربنا آتنا من لدنک رحمہ، اے اللہ اپنی خاص حاضرات رحمت دے وچوں مخصوص رحمت عطا فرما کہ ہون تک کوئی سبیل ہی نہیں بچن دی۔ اس ویلے ایک معجزہ کیتا رب نے، فضربنا علی آذانہم فی القحف، اسی غار دے وچ انہاں دے کناں تے تھپکی دے کے جویں ماں سمجھدی ہے بچے نوں، ماں بڑے پیار نال تھپکی دیندی ہے نا کان دے اوتے تے سمجھدی ہے، اسی بڑے پیار نال انہاں دے کناں تے تھپکی دتی تے انہاں نوں سوا دتا سنین عددا، کچھ عرصے دے واسطے۔ ہن زمانہ بدل رہا ہے ارد گرد، اے لوگ ستے پے تے میں اس غار دے سامنے کھڑا ہویا سو تے مینوں قرآن دی آیا مبارکہ یاد آئی کہ وَتَرَى الشَّمْسَ إِذَا طَلَعَتْ تَزَاوَرُ عَنْ كَهْفِهِمْ ذَاتَ الْيَمِينِ، کہ تسی ویکھو کہ جس ویلے سورج ابھردا ہے تے انہاں دی غار دے سجے پاسے ہو جاندا ہے، وَإِذَا غَرَبَتْ تَقْرِضُهُمْ ذَاتَ الشِّمَالِ، تے جس ویلے غروب ہوندا ہے تے کترا جاندا ہے انہاں دی غار تو ذرا کھبے ہو جاندا ہے، وَهُمْ فِي فَجْوَةٍ مِّنْهُ، تے اس کشادہ میدان دے وچ درمیان دے وچ ستے پے۔ ہن قرآن دی جڑی آیتیں دے مطابق غار جڑی ہے شمال مشرق دی طرف ہونی چاہیے، ویکھیا واقعی شمال مشرق دی طرف ہے۔ نال ہی عجیب اللہ نے کم فرماتا کہ فرماتا ذالک من آیات اللہ، کہ سورج دا سجے کتراونا کھبے کتراونا میری نشانی ہے، جو ایک نشانی ہے، من یہد اللہ فہو المہتد، صرف ہدایت انہوں ملدی ہے جنہوں میں رب ہدایت دیاں، وَمَن یُضْلِلْ تے جنہوں گمراہ کر دیواں فَلَن تَجِدَ لَهُ وَلِيًّا مُرْشِدًا، ان دے واسطے کوئی انہوں ولی نہ لبسی جنہوں انہوں رشد و ہدایت دے رستے دے چلاوے۔ اور میں کہ یا اللہ اے کیڑی نشانی ہے کہ سورج ابھردے ہے تو سجے ہو جاندے، تے غروب ہوندے تے کھبے ہو جاندے۔ ایک تا گل سمجھ آ گئی کہ دونوں پاسے اونچے اونچے پہاڑ ہیں، سورج دی کرنا طلوع دے وقت بھی نہیں پمدیاں اس غار تے غروب دے وقت بھی نہیں پمدیاں، لیکن یہ نشانی کی ہے؟ سوچتا رہا 5-10 منٹ اللہ نے فضل کیتا، وہ چاہے تو کم علماں تے کملیاں تے بھی فضل کر دے۔ اللہ نے فضل فرمایا، گل نہیں سمجھے چاہیے وہ تو انہوں میں ہدیتن تحفتن اپنے پیر بھائیاں نو دینا، کیونکہ اسی سارے محمد دے مرید ہیں، تمام مسلمان پیر بھائی ہیں، کہ بھائی سورج دا طلوع ہونا ایک تغیر ہے، انقلاب تبدیلی دی نشانی ہے۔ سورج طلوع ہویا مطلب کی ہے رات گئی دن آیا، سورج غروب ہویا کی مطلب ہے دن گیا رات آئی، تبدیلی دی نشانی ہے نا طلوع تے غروب۔ کیونکہ انہاں اصحاب کہف نو کئی 100 سال بغیر تبدیلی دے ستے رمنا آئی، اس پروں اللہ نے آیت دیتی کہ جیڑی بھی تبدیلی دنیا دے وچ ہے اس دا انہاں تے کوئی اثر کوئی، سمجھ آئی؟ ہن زمانے بدل دے رہے، احوال گزر دے رہے، حکومتاں بدل دیاں رہیاں، بادشاہیاں تبدیل ہوندیاں رہیاں، اصحاب کہف اوویں دے اوویں ستے رہے، تے ستے بھی کیڑی ادا نال ہے، عجیب محبت بھرا رب دا عجیب رحمت دا چہرہ ان آیتاں نظر آمدا ہے کہ فرمایا جاندا ہے کہ وَتَحْسَبُهُمْ أَيْقَاظًا وَهُمْ رُقُودٌ، کہ اے سنن والے جس ویلے تو انہاں نو ویکھ سے تے تو سمجھ سے اے جاگ رہے ہیں حالانکہ ستے ہوں، کیوں؟ کیونکہ اکھاں کھلیاں انہاں دیاں، عجیب نیند ہے اصحاب کہف دی
کہ اکھاں کھلیاں ہیں تے ہیں بھی ستے پہ. ایک ہی نیند ہے بعد اضرار کرساں اے ویکھن والے جس ویلے تو انہاں نو ویکھسیں تو گمان کرسیں یہ جاگ دے پین لیکن اے سو رہے ہیں. ونقلبهم ذات الیمین و ذات الشمال. اسی جس ویلے چاہنے ہیں انہاں نو سجے پاسے پرتا دینے ہیں کھبے پاسے پرتا دینے ہیں کہ کہیں انہاں دی جلد نہ خراب ہو جائے گا ایک پاسے ستے ستے. وقلبهم باسط ذراعیہ بالوسید. تے انہاں دا کتا اپنے پنجے لمبے کر کے جی کتیاں دی عادت ہوندی نا سامنے لے لتاں لمبیاں کر دیندیاں تے اپنی تھوڑی زمین تے رکھ دیندے اس ادا نو قرآن اپنی آیت دے وچ لیندا پیا کہ انہاں دا کتا اپنے پنجے لمبے کر کے بالوسید. اتھے پھر اختلاف ہویا مفسراں دا. بعض نے آکھیا وسید تو مراد چوکھٹ ہے غار دا منہ. بعض نے آکھیا نہیں وسید تو مراد حد ہے یعنی جتھے انہاں اصحاب کہف دے پیراں دی حد ختم ہوندی ہے اتھائیں او کتا انہاں دے پیراں ستا پیا ستے رہے پلٹ دے رہے کروٹاں. تے ایتھے بھی ایک فقہی مسئلہ ہے علماء سارے بیٹھے کہ فقہ دا مستند فیصلہ ہے حضور دی حدیث تو کہ جتھے کتا ہوئے اس گھارے رحمت دا فرشتہ نہیں آمدا. سارے جان دے ہو نا سنے ہو سی بھائی اتھے تا رحمت دا فرشتہ چھوڑ فرمایا ہے وَنُقَلِّبُهُمْ میں رب انہاں دی کروٹاں بدلینا. تے لکھیا مفسرین نے کہ جس ویلے صحاب کہف دی کروٹ بدلی جاندی ہے کتے دی کروٹ بھی بدلی جاندی ہے. ہن ایک ہی وجہ ہے کہ جمع متکلم دا سیغا وَنُقَلِّبُهُمْ اسی انہاں دی کروٹاں بدلیندے پے ہیں تے کتے دی بھی بدلیندے پے ہیں. یہ تانوں ذرا باب دے وچ سمجھ اسی پہلے واقعہ ختم کر لواں. صدیاں گزر گئیاں. آخر ایک دن ایک کسان ایک کاشتکار زمیندار اپنی زمین نو سیراب کرنا چاہتا ہے پانی دیونا چاہتا ہے تے چشمے لبدا لبدا اس پہاڑ سے آ گیا. اس نے دیکھا کہ غار دے اوتے پتھر رکھے ہوئے. اس زمانے دے بھی رواج آئی کہ لوگ جڑے آئے غاراں نو استعمال کرتے ہیں گوداماں دے حساب نال وچ کنک شنک رکھ دیتی اوتے پتھر رکھ دیتے پھر آگے کھول لیا. اس نے دیکھا اس نے کہا پتہ نہیں کوئی خزانہ کوئی دب گیا ہے اس غار دے وچ یا پتہ نہیں کوئی کنک سی. اس نے اپنا تیشا لے کے تو پتھر نو مارنا شروع کیتا. دیکھیا کہ سامنے ایک کتا ہے تے کچھ لوگ بیٹھے ہیں کیونکہ ہن اکھاں کھلیاں ہیں سمجھیا جاگ دے پے. ہن ویکھیا تے سٹی گم ہو گئی تھر تھری جھرجھری جسم دے اوپر تاری ہو گئی. کیوں کہ شان ہے اے اولیاء دی اللہ دے. اللہ تعالیٰ خود فرمائندا قرآن ہے لو اطلعت علیہم اگر تو انہاں نو ویکھ لویں انہاں لوگاں نو جویں او ستے پین کہ اکھاں انہاں دی کھلیاں ہیں تے ہیں ستے ہوئے اگر تو انہاں نو ویکھ لویں تے تو ومنہم فرارا ڈر کے تو انہاں کول بھج جاویں دور. لولیتا منہم فرارا تو انہاں کول ڈر کے بھج جاویں تے انہاں دا روب جڑا ہے والا مولیتا منہم رعبا انہاں دا روب تے دبدبا تیرے رگو پیش سرایت کر جاویں. ہوں اے روب نال تھر تھر کمبن لگ گیا. آخر ہوش آیا تو واپس بجیا. ہوں جس نے واپس بجیا راز تفاش ہو گیا ہی. ہوں اللہ تعالیٰ فرمائندا ہے ثم بعثناہم ہوں اسی انہاں نو بھی جگا دیتا لنعلم ای الحزبین احصی لما لبثوا امدا تاکہ اسی ویکھیے کہ دو گروہ میں چوں کون صحیح اندازہ لیندا ہے کہ کتنا عرصہ ہے راہ ستے. ہوں جاگے آپس میں گفتگو شنید ہوئی کہ بھائی کتنا عرصہ غار وچ رہے. ہر کسی نے اپنا اپنا مطمع نظر بیان کیتا. ہوں جڑے نے جو وڈے صاحب آئے کیونکہ ویکھو جس ویلے بندہ نیند وچ جاگدا ہے سب کو پہلا کام کی ہوندا ہے بھوک لگدی ہے نا بندے 7-8 گھنٹے بعد جس ویلے اسی سو کے جاگنے ہیں تو فوراً کھاپے نے او کوئی چاہ لے آوے او کوئی پراٹھا لے آوے او کوئی ناشتہ لاوے تے گھنٹہ 1.5 گھنٹہ جے ناشتہ نہ لبے دل کردا ہے بندہ نال والے نو کھا جاوے. یہ حال ہوندا ہے نا. اے 300 سال تو اتے دے ستے ہوئے. سوچو بھوک دا حال کی ہو سی انہاں دا. 8 گھنٹے دی بھوک ساڈے نال کی کردی ہے. اے 300 سال دے ستے ہوئے لوگ اٹھے ہیں تے انہاں دے پیر و مرشد اپنے ایک ساتھی نو بلا کے آندے فَلْيَنْظُرْ أَيُّهَا أَزْكَىٰ طَعَامًا اے بھائی اے سکہ لے تے کھانا لے آ دھیان کریں حلال لے آویں حرام نہ لے آویں. اے دسیا جاندا پیا کہ اے لوگوں جس ویلے افلاس تنگ کرے غربت جکڑ لوے بھوک تنگ کرے التفات نہ کرو حرام دے پاسے. میرے انہاں اولیاء نو ویکھو 300 سال دی بھوک تو بعد اٹھن ازکا دا لفظ پہلے آکھیا طعام دا بعد دے وچ پہلے حلال پھر رزق.
ہن یہ سکہ لے کے پہنچے، باہر نکلے تو ویکھیا تو دنیا ہی بدل گئی، شہر دے پورا محلے وقوع ہی تبدیل ہوئے۔ پہلے تے گئے کہ اپنے عزیز و اقارب دوستاں یاراں دے گھراں کہ جا کے انہاں نوں ملاں، اتھے ویکھیا تا نسلاں ہی تبدیل ہو چکیاں ہیں، وہ تا کدن دے مر کھپ چکے ہیں۔ بڑا دل ٹوٹیا کہ یار کوئی ہن رہ ہی نہیں ساتھی وچھڑن تے بندے دا ہی اشر ہوندا ہے۔ ہن پریشان ہیں، بڑے حیرت نال ارد گرد ویندے، لوگاں دی بولی بھی اجنبی جہی ہے، لوگاں دے کپڑے بھی عجیب و غریب ہیں، لوگ انہاں نوں حیرانی نال ویندے کہ اے بابا کیو جے کپڑے پائی ودا ہے۔ ہوندے ہوندے ایک دکان تے پہنچے، سودا لیا تو جس ویلے سکہ دکھایا دکاندار حیران رہ گیا کہ بھائی یہ سکے تا ہے نہیں کوئی نہ ساڈے، رائج الوقت ہی نہیں۔ آخر ایک بزرگ نے دسیا کہ میاں یہ دیکھو 300 سال پرانے سکے ہیں۔ ہن بادشاہ تک خبر پہنچ گئی، اس ویلے تھیوڈوسیس نا دا بادشاہ، بڑا رحم دل نیک دل بادشاہ آئی، وہ حکومت کردا ہے۔ اس نے انہاں سب نو بلایا، بڑی بڑی دعوت دا انتظام کیتا، بڑے احترام اعزاز و اکرام دے نال انہاں دی خدمت کیتی۔ ہن جس ویلے سب اصحاب کہف اتھے آئے تو بحث شروع ہو گئی۔ مورخین لکھتے ہیں دو فرقے آئے اس شہر دے، ایک جڑے حیات بعد الموت دے قائل ہیں، بوس بعد الموت دے قائل ہیں کہ بندے نے اس مٹی نال مٹی نہیں ہو جامنا بلکہ انہوں دوبارہ اٹھایا جامنا ہے تو اس نے اپنے کرتوتاں دا رب نو جواب دینا ہے۔ تو دوسرا فرقہ اس شہر دا جڑے آندے نا بھائی بس قبر اس گئے تو مٹی نال مٹی ہو گئی۔ ہن بحث شروع ہو گئی۔ اہل ایمان جڑے ہیں وہ آ کے ویکھو جناب ایڈا بڑا نمونہ ہے، اللہ تعالیٰ دی نشانی ہے کہ 300 سال غار ستے ہیں پھر دوبارہ آ گئے۔ وہ آ کے نہیں بھی یہ تو ستے ہیں مرے تو نہیں۔ ہن جس ویلے وہ لڑائی ہوئی نا تے ہنگامہ ہویا تے اللہ دے اولیاء انہاں ہنگامیاں تے بحثاں تے لڑائیاں کول گھبراندے ہوندے، انہاں دا دل ٹوٹ گیا کہ یار اللہ نے تو اتنی وڈی آیت انہاں نوں دتی، اتنی وڈی نشانی دتی، ہن بھی یہ بحثاں کریندے پے۔ اونج بھی غار دے سکون دی جنوں عادت ہو جاوے وہ شہر دے وچ رہ نہیں سکدا۔ سبحان اللہ۔ یہ واپس گئے غار دے وچ تے جا کے تسبیح کیتی، تحلیل کیتی، تحمید کیتی تے اللہ نو دعا کیتی، اللہ تعالیٰ اسی ہن اس شہر وچ نہیں رہنا چاہتے، مہربانی فرما سانو اپنے کول ہی بلا لا۔ سبحان اللہ۔ اس ویلے اللہ تعالیٰ نے دعا قبول فرمائی تے انہاں دی روحاں نو قبض کر لیا۔ ہن یہ دو گروہ جو لڑدے پے ہیں بادشاہ سمیت غار تے آ گئے، ہن اتنے لڑائی شروع ہو گئی۔ اے جڑے فاسق تے کافر ہیں جڑے نائن مندے کہ آخرت دا جہان ہے وہ آخر لگے انہاں دی غار دے اوتے عمارت بنا دیو کہ نشانی مٹ جاوے انہاں دی، کل نو پتہ ہی نہ لگے کہ ایک واقعہ ہویا ہے۔ لیکن جو اہل ایمان آئے تے ان دے اوتے مفسرین محققین تے مورخین تنہ دا ہکو یاد رکھو، ہکو نقطہ نظر ہے کہ اے جڑے اہل ایمان آئے اہل توحید آئے انہوں نے آکھیا نا نا انہاں دی یادگار قائم کرو۔ قرآن بھی فرمائندا ہے قال الذین غلبوا علی امرہم، او اہل ایمان جڑے بحث دے وچ جت گئے جنہاں نوں اللہ تعالیٰ نے غلبہ دے دیتا کافراں تے، انہوں نے کیا لنتخذن علیہم مسجدا، ضرور بالضرور اسی انہاں اولیاء دی قبر مبارک دے اوتے مسجد بنی کھائیں۔ اج بھی وہ مسجد موجود ہے، بار بار بنتی رہی ہے۔ اتوں یہ پتہ لگتا پہ ہے کہ فاسقاں تے کافراں دا کام ہے اولیاء دی یادگاراں مٹاونا، تے اہل ایمان تے اہل توحید دا کام ہے اولیاء دے مزارات تے مسجداں تعمیر کرنا۔ اے دلیل قطعی ہے قرآن دی آیت اس معاملے چ۔ ہن مسجد بن گئی، اے ہے واقعہ اصحاب کہف دا، میں پس منظر تانوں بیان کر دیتا۔ ہن انہاں دے جڑے اختلافات آئے وہ بھی قرآن نے مفصل کیتے۔ ایک تے اختلاف آئی انہاں دے کہ کتنا عرصہ ہے غار دے وچ رہے، چنانچہ قرآن مجید فرمائندا ہے وَلَبِثُوا فِي كَهْفِهِمْ 300 سِنِينَ، اے اس غار دے وچ 300 سال رہے، وَازْدَادُوا 9، اس تو بعد 9 انہاں نے بڑھا دیتے۔ ہن مفسرین نے اس دے اوتے بڑے عجیب و غریب گلاں کیتیاں، لیکن محققین دی تحقیق بہتر ہے کہ کیوں ایک گروہ آندا ہے کہ 300 سال رہے تے ایک گروہ آندا ہے 309 سال رہے۔ محققین نے لکھ دین کہ اس ویلے شام دے وچ دو طرح دی قوماں آباد آئیں، اہل روم جڑے بادشاہ دے نال آئیں تے ایک اہل عرب جڑے پرانے لوگ آئیں۔ جڑے اہل روم آئیں اے شمسی جنتری سولر کیلنڈر استعمال کرتے ہیں، جڑا اسی بھی استعمال کرنے جنوری فروری مہینے ہیں، ان دی کتنا سال دے کتنے دے ہوندے 365 ہوندے نا۔ جڑے اہل عرب آئے تھے وسن والے او قمری جنتری لونر کیلنڈر چاند دے حساب نال جڑے مہینیاں دا تعین ہوندا ہے او کیلنڈر استعمال کرتے ہیں، اون دے کتنے دے ہوندے اسلامی ہے جان دے 355۔ ہن ایک استعمال کرتے پین کیلنڈر 365 دنوں دا، ایک 355 دا، ہر سال 10 دن ود جاندے۔
300 سال گزرے, 300 نو 10 نال ضرب دیو تو 3000 دن بندے جہے کہ تقریباً 9 سال ہیں. اے ہے مطلب اصل کہ وہ شمسی کیلنڈر استعمال کرتے ہیں, اے قمری کیلنڈر استعمال کرتے پہ. لیکن فرمایا اللہ ہی جانتا ہے وہ کتنا عرصہ رہے. ایک تو ہے فرق جس سے حیران رہے یہودی کہ ایک میں پتہ لگ گیا انہوں تے دوسرا فرق انہوں دی تعداد کہ اصحاب کہف ہیں کتنے. چنانچہ قرآن نے فرمایا سیقولون ثلاثۃ رابعہم کلبہم ویقولون خمسۃ سادسہم کلبہم رجما بالغیب ویقولون سبعۃ وثامنہم کلبہم. کچھ تو آکسیں وہ 3 ہیں چوتھا کتا ہے, کچھ آکسیں وہ 4 ہیں پنجواں کتا ہے, 5 ہیں 6واں کتا ہے, کچھ آکسیں 7 ہیں 8واں کتا ہے. یہ 3 مختلف انہوں دی کتابیں کہانیاں آمدی پی ہیں, 3 قرآن نے بیان کر دیا. ایک تو اے معجزہ تے نال ہی ایک عجیب لطیف علم سانو دیتا گیا, عجیب نفیس علم. ذرا توجہ کرو 2 منٹ واسطے, توجہ ہے, غور نہ سنو. فرمایا جاندہ پہ ثلاثۃ رابعہم کلبہم, وہ 3 ہیں چوتھا انہوں دا کتا ہے. خمسۃ سادسہم کلبہم, وہ 5 ہیں 6واں کتا ہے. مینوں یہ دسو کہ اسی عام زبان دے وچ آیت کوئی سمجھ نہیں آمدی پئی, حالانکہ اللہ دی کتاب وہ ہے کہ ذالک الکتاب لا ریب فیہ جن کوئی شک نہیں ہو سکتا. لیکن یہ آیت کوئی ساڈے جڑے منطقی تے زبان دے اصول ہیں انہاں تے ٹردی نہیں پئی. مثال نال اگر اسی 3 بندے اپنے کسی دوست دے گھر جاویے تے اپنا کتا ہی نال لے جاویے تے دوست پوچھے میاں کتنے آئے ہو, کی آکسو اسی 3 آئے ہیں ساڈا کتا نال. اے تے نہ آکسو اسی 4 آئے ہیں تے 3 اسی ہیں تے چوتھا ساڈا کتا ہے. نہیں بھائی, کتا کتا ہے, انسان انسان ہے. فرق ہے, یہ زبان دا طریقہ ہے, منطق دا اصول ہے. اسی سائیں جی اسی 6 آئے ہیں ساڈا کتا نال ہے, 7واں تو نہیں کتا ہے وہ تو بھائی. لیکن اللہ تا فرمیندا پہ ثلاثۃ رابعہم کلبہم, وہ 3 ہیں تے چوتھا کتا ہے. اس گل نو صحیح سمجھن واسطے تانوں ایک فلسفے دا اصول سمجھنا پوسی. آج تو 2500 سال پہلے ایک استاد تے 2 شاگرداں نے سانو ایک قانون دیتا ہے تے یہ قانون تمام انسانی علوم دے وچ اصل دی حیثیت رکھتا ہے, جڑ ہے تمام علوم دی, باویں علوم تفسیر ہوویں, سائنس ہوے, حساب ہوے, کوئی بھی معاشیات سیاسیات, تمام مضموناں دے وچ اصل ہے. ہر مضمون دے اس علم تو بغیر کوئی بھی مضمون نہیں چلتا. اس نو انہاں لوگاں دی زبان دے وچ سقراط استاد ارسطو تے افلاطون شاگرد, تے قانون انہاں دی یونانی زبان دے وچ آندے ہیں کیٹیگورس, گروہ بندی, جماعت بندی, گروہ بناونا, یہ تمام علم وچ استعمال ہوندا ہے. اس قانون دے مطابق ایک گروہ دے وچ صرف ہم جنس رہ سکتے ہیں, غیر جنس نہیں آ سکتے. غیر جنساں دا علیحدہ گروہ سی, ہم جنساں دا علیحدہ گروہ. مثلا پاکستان دے وچ 17 کروڑ بندے ہیں, فرض کرو 10 کروڑ بکریاں بھی ہیں. اسی یہ نہیں آکھ سکتے جی پاکستان 27 کروڑ لوگ ہیں جنہیں جو 17 کروڑ بندے ہیں تے 10 کروڑ بکریاں نہیں آکھ سکتے. اسی ایک سائیں جی ایک گروہ بنسی پاکستان دے 17 کروڑ انسان ہیں, ایک گروہ بنسی پاکستان 10 کروڑ بکریاں ہیں. غیر جنس گروہ دے وچ کٹھے نہیں ہو سکتے, لیکن رب کٹھے کرتا پہ.